لائی او جندی لاش انوکھے ہائے او رنگ دے وچو شہریت گرم تو چاہی او جگہ ماں پوچھیا میرا قاسم کتھے تے شاہ گٹھڑی کھول بکھائی او بی بی منہ بچڑے دا ہائے او چمن لگی تصویر نظر نہ آئی خلیفاؤں جتنے میرے نوجوان بھرا بیٹھی ہو بزرگ بیٹھی ہو سید ہو کے توڑے کے ہاتھ جوڑ کے مدد کرے دا ایک باری سارے چھوڑی بناؤ ایک دعا منگ دیا سون دیو یکھاں دے نال سارے دعا منگو سہرے بن دے اتے کھارے چڑھ دے تے شالا مرن نہ پتار کہیں دے او نیوں حق جیون ماں پیو دا جندے پتر مرن پرنی دے او جے موت ہوندی بس اپنے وچو تے او ماں پے مول نہ جیندے او بھائیو ہور تے ہر کوئی سہویندے نیوں سہدے دل بہنی بسم اللہ کرام صرف دو فکرے تمہید دے دامن وقت اتنی گنجائش کوئی نہیں تے ایک وین شہادت دا تے شہزادے پاک دی مہندیہ سی شریفوں ڈاہمی دا نہیں چھڑے میرے مولا علی اکبر آئے نے بابے پاک دے کول فرمے دے بابا اجازت منگنا ہے سید جوان پتر دے چہرے والے ٹھے تے فرمے دے اکبر جاندہ ہمیں جوان پتر اکھیں دا نور ہوندے جوان پتر اکھیں دا نور ہوندے آج دے دین دے کسے ذاکر دی لوڑ ہونی کوئی نہیں چاہیے 3 دن دا مہمان رہ گئے بطول دا پتر توڑے کھولے جد آنکھیں نے اکبر جوان پتر جڑے نے اکھیں دا نور ہوندے پچھو میرے مولا عباس آئے نے ہاتھ جوڑ کے فرمے دے آقا نوکر جو موجود ہے نوکر کو اجازت دو امام فرمے دے نہیں عباس تو میری فوج دا جانا ہے نال میرا جوان بیرا ہے جوان بیرا کمر دا زور ہوندے تے کو کی میں ٹورا تیرے بنجن نال میری کمر تھرڑ ویسی جدا سیدہ کھینا اکبر تیرے بنجن نال میری اکھیں دا نور مک دے عباس تیرے بنجن نال میری کمر دا زور تھرڑ دے پتہ نہیں کیڑے خیال وچ بیٹھی ہو ماتم والا جملہ پڑھن لگا اس ویلے میرے مولا حسن دا یتیم آیا ہے تے ہاتھ جوڑ کے آندا ہے چاچا میں جو حسن دا یتیم آیا کھڑا میں کو اجازت دیو میرے بنجن نال نہ اکھیں دا نور مکسی نہ کمر دا زور ترڑ سی شو شریفاں جدا حسن دے یتیم نے ایک لفظ آکھے نے شبیر آقا روندے روندے مٹی تے بہ گئے نے تے قاسم کو ہاں نہ لا کے آندے نے قاسم کیا پہ کہنے میرا بچڑا تیرے بنجن نال میرا کوئی نقصان نہ ہو سی قاسم ہر کہنے دے بنجن نال میں شبیر دا ایک نقصان ہوندے اگر تینوں ٹورا میرا ایک نہیں 2 گھر اجڑ دینے بسم اللہ کرام بسم اللہ کرام شریفن نہیں ملی اجازت شہزادے پاک خیمے بچ آئے ماں دے دیر پہ یہ دیکھ کے فرمیندے نے قاسم جی ماں میرا لال دین جامیدہ چکدہ کتھے آگے تے تم اجا بد بھی جی نہیں شہزادہ دیکھ کے اندے ماں چاچے کو لے لینا چاچا اجازت نہیں دینا خیام چانا تو سنبھال نہیں دے دے حسن دا یتیم ونجے تا کن ونجے اس لئے میری سین پاک شہزادے دے پاسے دیکھ کے فرمیندے نے قاسم کم بڑھائے یہ تیرے والا کام نہیں میں تیرے نال ویندیاں تیک میں اجازت لے کے دینیاں شریفوں اگے گے میری سین جناب فروا ٹرے نے پیچھے پیچھے اے چڑھ دی جوانی والا پترے جدا حسین بادشاہ نے ڈٹھے نہ آؤندہ برچائی اماں کو تے حقل مار کے کہنے عباس جلدی کار کرسی گھنا جڑی ٹر کے میرے دروازے تے آمدی پئیے اے میرے بابے علی دی پہلی روم ہے رومن آلیوں میرے مولا نے کرسی لیاون سے دیر نہیں کی تھی لیکن میری سین جلدی نال خاک تے بہ گئے نے تے دیکھ کے فرمیندے نے شبیر جڑے سوالی بن کے آون او کرسیاں تے نہیں باندھے بسم اللہ کرام میری سین دیکھ کے کہندے نے شبیر جدن دا تیرا ویر اس دنیا تو گیا ہے آج دوسری بار میں تیرے دروازے تے آئی ہاں پہلا ادن آئی ہاں جدن تیرے ویر نو زہر ملی نا تے دوسری باری کفن پر پیا ہے تے دفنا کے واپس بلیو تے میں تیرے دروازے تے آئی تے میں کیا حسین اگر تو آنکھیں تے میں پیکے والے بن جاؤں
تو آکھیا آج تک تا تو میری پرچائی ہے لیکن ہن تو لے کے تو میری ماں ہے تے شبیر آج دوسری باری میں تیرے دروازے تے سوالن بن کے آئی نا ماں دے خالی بلن دا واسطے میں کو خالی نہ ٹوری امام رو کے فرمندے نے اماں تساں حکم تا کرو اس ویلے میری شہن نے قاسم کو اشارہ کیتا ہے قاسم میرے قریب آ شریفوں قاسم قریب ہے سجی آستین قاسم دی الٹی ہے حسن امام دی تحریر کھولی ہے کھول کے ایویں مولا دے سامنے پیش کیتی ہے دساواں جو کیا لکھیا میرے مولا حسن نے 2 سطریں لکھی ہوئی ہیں رومن علیہ ایک سطر تے پاک امام نے کھلو کے پڑھیے جدے تے لکھیا ہویا حسین کربلا دی جنگ دا آغاز میرے اسے یتیم دے نام نال کریں تے دوجی سطر میرے مولا رو کے کھلو کے نہیں پڑھ سکے روندے روندے زمین تے بہ گئے نے تے میرے مولا نے لکھیا حسین اگر وقت مل جاوی تے میرے یتیم نو سحر ضرور پاوی بس قبلہ مل گئی اجازت ہر شہید نو غازی مولا تیار کیتے ہر شہید نو غازی نے گھوڑے تے سوار کیتے ایک کربلا دا پہلا شہید ہے جنہوں امام نے خود تیار کیتے تے خود گھوڑے دی زین دے اتے بٹھایا ہے تے اتنا پیارا ہاں میرے مولا نو قاسم زین تے آئے حسین غش کر گئے ٹور پہ گھوڑا میدان دے پاسے بس آخری جملہ تمہید دا اس کے بعد میں بیان کر لگا سارے نیاز حسین بی بی دا واسطہ میں کو دیکھو 3 ترتیبہ ہیں میمنہ میسرہ قلب لشکر پہلا جو حملہ کیتا ہے شہزادے پاک نے اے میمنہ والے میسرہ نال ٹکرائے نے میسرہ والے میمنہ نال ٹکرائے نے اے دوے رل کے قلب لشکر نال ٹکرائے نے اے کہندے نے علی آ گئے اے کہندے نے علی نہیں ہے جعفر تیار آ گئے اے کہندے نے نہیں جعفر تیار نہیں حمزہ آ گئے پتہ نہیں کہ رومن نے آوے جدا اٹھے نے علی آ گئے جعفر تیار آ گئے حمزہ آ گئے اس ویلے ایویں چہرے تو نقاب ہٹا کے آندا نہ میں علی ہاں نہ میں حمزہ ہاں نہ میں جعفر تیار ہاں او بے غیرت شامیوں میں او ہاں جدے بابے نو تسا ظاہر دیتی ہے شریفوں ایک ملعون نے بس اتنے ہی ختم کریں دا ایک ملعون نے ایسا وار کیتے جو شہزادہ زین تو زمین تے آئے علامہ زیدی صاحب قبلہ پڑھ دے ہے زین تے ہاں تے قاسم ہاں زمین تے آئے تے تقسیم ہو گئے ذہن روایت آ گئی ہے تو انہوں سنا دے وہاں معراج مساب دی مراج ہو جائے جدا سرکار مختار دے دربار ایک کتا لین شمر قید ہو کے آئے نا تے شمر دے پاس دیکھ کے سرکار مختار رج رنے گی تے دیکھ کے شمر کہندے مختار میں کو دیکھ کے روندہ کیوں ہے کہندے او ملعون او خدا تیرے تے لعنت کرے میں کو سچ دس میں سنے کربلا دے وچ قاسم انجا جیندہ ہاتھ تساں لاش تے گھوڑے بجا چھوڑے رونا لو ہر جوان نے جدہ زین تو زمین تے آیا ہے تے کسی آکھے بابا میں لہ پیا کسی آکھے چاچا حسین میں لہ پیا اے پہلا شہید ہے جڑا خیام دے پاسے منہ کر کے آندا ہے اماں ہن تے یتیم تے راضی ہیں قاسم دا زین تو لہنا میرے مولا نے آمن چ دیر نہیں کی تھی جلدی نال خیام دے پاسے آئے نے ہن میں آخری بیانہ تے نیاز حسین میرے پاسے بیٹھے ایویں امام نے آ کے چادر بچھائی ڈٹھا جو قاسم نظر نہیں آیا شریفوں امام فرمیندے نے قاسم میں امام ہاں تو شہید ہیں میں امام ہو کے چاچا ہو کے نہیں امام ہو کے پوچھدا پیا کتھ جنے میں کو نظر نہیں آندا جدا امام نے آکھیا کتھ جنے میں کو نظر نہیں آندا اس ذکر پاک دی قسم ریت دے ذرات دے وچوں حسن امام دی کمائی برآمد شروع ہوئی کچھ گھوڑے دے سمن دے تھروں آواز آئیے چاچا میں تھے ہاں چاچا میں تھے ہاں ایویں امام نے چادر بچھائیے ایک ٹکڑا چیندے نے وہ کو صاف کریں دے نے چادر تے چار رکھیں دے نے وقت بیا ٹکڑا چیندے نے وہ کو صاف کریں دے نے چادر تے چار رکھیں دے نے رونا لے ان کو ہور جوانے جڑا لاش تے ٹکڑے چاچا کے میرے مولا نو پیش پہ کریں دے ٹکڑا چیندہ ہے اس کو چودہ ہے ہاں دے نال لاندہ ہے وقت جا کے چادر تے چار کھیندہ ہے امامہ دے نے کونے او میں غریب تے سان کرنالا میں نو بطریجے دی لاش تے ٹکڑے چاچا کے ڈیمڑا کونے اس ویلے اس جوان نے چہرے تو نقاب ہٹائے تے رو کے اندر میں کو حسن
خدا کیا دن کیوں دور کھلو کے وگاندا ہے تے میرا ویر نہ حسن رضائے وہ میں اصغر کو دفناونا ہے تو قاسم کو دفنائے وہ آج پتر تیرے دیو شادی ہے تے آ پتر کو سہرا پائے تے نالے دس مینو ہن کن وجنا ہے میری بیوہ بھی کبرا ہے بس شریفہ و آخری بہن تے دعا ایویں میرے مولا نے قاسم دی لاش کو چاہے بڑا پیارا پتر ہا حسین نو ایویں سینے نہ لائے ایویں لاش چاہ کے چند قدم تے گئے نا یہاں کلائیے حسین اے مہدی والا ہاتھ ہی کھنی والی امام فرماندے نے کون ہے میں غریب تے احسان کرن لالا مکی ہوئی آواز ہے میں کو سنجان میں تیری ماں زہرا ہاں میں ٹبیاں دے وچ رول گئی ہاں میری اولاد رول کے مردی بدیے پئی شریف اور شہزادے دی لاش چاہ کے امام خیمے دے وچ آئے ماں دیکھا میں نہیں لے گئے جدا ماں مر نہ جاوے سکی بہن دیکھا میں لائے میری سینڈے کیا دی حسین چنگا کیتے جو بتریجے کو دفن کارے رونا لے دفن دا نام آئے امام دی بوک نکلی ہے امام رو کیا دینے جے دفن دے قابل لاش ہو دی او یادا بن وچ میں دفنائے او میں کو کوئی حصہ نہیں ہو ثابت ملیا بہو پھریا وچ سہرائے او کل لاش دا میں کو اگ ملی آئی تے باقی بن گئی خواب شفائے او جیو قاسم ہے جڑا گھن آیا تے او بی بیا کو اطلاع رونا لو ہر بی بی آئی قاسم دی لاش تے آئے میری سین جناب فرمائے میں پتر دی لاش تے بیٹھے نے ایک ٹکڑا چین دے رہے دین دے نے دیکھ کے کہنے نے اے بھی نہیں بات بھیا ٹکڑا چین دے رہے دیکھ دے نے کہنے نے اے بھی نہیں امام لوگ کیا اندر بچائی لما کیا بدے گلے دے ہو اس نے میری سین منہ تے ماتم کر کے آندی ہو بیٹھی برک گلے دیا چہرے تے منہ پتر دا چم سار قسم دے او ڈٹھین میں براغ تمامی او میں کو نہیں لبدا ہاتھ گانے والا تے کیڑا ظلم کما گے شامی او منج آنکھو حسن ندی نو بیوہ کو تھی میں وارس نال کلامی بات میں حسین